کہ نبی علیہ السلام نے اپنی پوری زندگی دے اندر ایک حج ادا فرمایا اور 4 عمرے آپ نے ادا کیتے نے. ایک حج زندگی دا پہلا اور آخری حج جنہوں حجت الوداع دے نام نال یاد کیتا جاندا ہے. آقا علیہ السلام لکھ سوا لکھ صحابہ دا جم گٹا 9 ذوالحجہ اور جمعہ دا دن نے. آقا علیہ السلام خطبہ ارشاد فرما رہے نے. آقا فرماندے نے اے میرے پروانے ہو میرے کو حج دے طریقے سکھ لو. خذو انی مناسککم میرے کو حج دے طریقے سکھ لو. مناسک حج جڑے نے سکھ لو. شاید آئندہ سال میری تہاڈی ایتھے ملاقات نہ ہو سکے. میرے آقا علیہ السلام صحابہ نو طریقے دس لے نے سمجھا رہے نے سکھا رہے نے. نال آپ فرماندے نے اے میرے صحابہ حل بلغتو کیا میں تواڈے تک دین سارے دا سارا پہنچا دیتا کہ نہیں؟ سارے صحابہ یک زبان تے یک آواز ہو کے جواب دیندے نے اے سونے محبوب علیہ السلام نام ہاں اللہ دے نبی تساں دین صرف پہنچایا نہیں بلکہ دین اسلام نو ساڈے تک پہنچان دا حق ادا کر دیتا ہے. نبی علیہ السلام نے اپنے ہاتھ چکے فرمایا اللہم شہد اللہم شہد اللہم شہد. اے اللہ تو گواہ بن جا. اللہ تو گواہ ہو جا. اللہ تو گواہ ہو جا. اے لوگاں نے گواہی دے دیتی ہے کہ جیڑا دین تو میرے تے نازل کیتا سی میں من وعن لوگاں تک سارے دا سارا پہنچا دیتا ہے. سارے دا سارا سمجھا دیتا ہے تے سکھا دیتا ہے. نال میرے آقا فرماندے نے فَلْيُبَلِّغِ الشَّاهِدَ الْغَائِبِ اے لوگو جیڑے موجود ہو میں اونا تک بھی دین پہنچا دیتا ہے. جیڑے موجود نہیں اونا تک بھی میں دین پہنچا دیتا ہے. ادھروں میرے آقا اعلان کر دینے صحابہ گواہی دین دینے. ادھروں عرشاں والا رب اسمانہ تو قرآن نازل فرما دیندہ ہے. اللہ فرمان دینے الیوم اکملت لکم دینکم. نہیں اجے جیڑا مزہ نہیں آیا ٹھنڈ نہیں پئی ایک مرتبہ پھر اپنی زبان تو گج کے دلو ہو کے سبحان اللہ کہنا ہے پتہ لگے کہ دین اسلام نو منن والیاں دا اجتماع ہے. الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. اللہ فرماندے نے اے دنیا جہان دے لوگو الیوم آج دے دن یعنی ذوالحجہ دے دن 9 ذوالحجہ دے دن میدان عرفات دے مقام تے فرمایا الیوم اکملت لکم دینکم. اللہ فرماندے نے میں تواڈے تے دین جڑا مکمل کر دیتا ہے. وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي تے میں رب نے اپنیاں نعمتاں تواڈے تے پوریاں کر دیتیاں نے. وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. فرمایا میں رب نے تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا ہے. دین اسلام نو اللہ فرماندے نے میں تواڈے واسطے پسند کر دیتا ہے. پہلی گل تے اے وے کہ دین مکمل ہو گیا. بولو دین
मुकम्मल हो गया। दीन इस्लाम जेड़ा एक कामल ते अकमल दीन है। अल्लाह ने फरमाया दीन मुकम्मल हो गया। और जदों किला इस्लाम दे बसने वालों, मजाफात तो आने वालों, किताब सुन्नत दे परवाने हो ते दीवाने हो, जदों रब फरमाते ने दीन मुकम्मल हो गया, फिर दीन विच घाटा वाधा जायज नहीं। दीन दी अंदर कमी बेशी नहीं हो सकती, दीन दे विच इजाफा नहीं हो सकता। और दीन वास्ते काम करना जायज है, दीन दे विच नवा काम करना जायज नहीं। दीन मुकम्मल हो गया क्योंकि ऐलान खुदाबंदी है, अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। फरमाया दीन मुकम्मल हो गया, रब ने नेमतां पूरियां कर दित्तियां ने, दीन इस्लाम नूं तुहाडे वास्ते पसंद कर लिया है। होर दीन भी ने दुनिया ते, होर मजहब भी ने, लेकिन अल्लाह ने होर किसे मजहब दा नहीं आखिया, दीन इस्लाम दा अल्लाह ने फरमाया कि मैं दीन इस्लाम नूं मुसलमानां वास्ते पसंद कर लिया, इनू मुकम्मल कर दिता है। और दूसरी बात है वे कि अल्लाह दे नजदीक दीन है वे ते सिर्फ इस्लामी दीन है। दलील की है, कुरान के अंदर अल्लाह ऐलान फरमा रहे ने, मौला फरमाते ने इन्नद्दीन इंदल्लाहिल इस्लाम। फरमाया बेशक अल्लाह दे नजदीक दीन है वे ते सिर्फ इस्लाम है। अल्लाह दे नजदीक सिर्फ दीन इस्लाम है। पता है लगा कि रब दा पसंदीदा दीन मजहब जेड़ा इस्लाम है। और इस्लाम दा अरबी जबान दा लफज है। इस्लाम दा माना तस्लीम करना, इस्लाम दा माना मनना, तस्लीम करना। और इनू अरबी दे अंदर मुस्लिम भी कहा जाता है। आंदे ने ना फलां बंदा मुस्लिम है, फलां बंदा मुस्लिम है। मुस्लिम दा माना मुसलमान, दीन इस्लाम वाला। ते मुस्लिम अरबी दे अंदर उस ऊंट नूं कहा जाता है जिस ऊंट दे नक विच जेड़ा नकेल पाई होई होवे, जिस ऊंट दे नक विच नकेल पई होवे, उस ऊंट नूं भी मुस्लिम कहा जाता है। क्योंकि उस ऊंट दे नक विच जदों नकेल पै जाती है ते जदों बंदा मुस्लिम बन जाता है, मुस्लिम दा माना मुती, फरमा बरदार, ताबेदार। उस ऊंट दे नक विच नकेल पई है ते ओदी नकेल दी मुहार ओदे जेड़ा ओदे मालक दे हाथ विच, ओ मालक ओनू दिल चाहे ते नकेल पकड़ के उठा लवे या बिठा देवे या टुरा लवे। ते ए नकेल जेड़ी है मालक दे हाथ विच, ऊंट जेड़ा ओदा गुलाम है, ओदा मुती ते ताबेदार है। ए इंसान, ए मुसलमान, ए मुस्लिम, ओ तू बेमुहारा नहीं। इस्लाम, दीन इस्लाम बेमुहारा दीन नहीं, बल्कि इस दीन दी मुहार जेड़ी है अल्लाह ते ओदे रसूल दे हाथ विच है। अल्लाह ते ओदे रसूल दे हाथ विच हर मुस्लिम दी नकेल ते मुहार है। अल्लाह दे ओदे रसूल जिधर बुलाणगे उधर टुर पैना है। एदा नाम इस्लाम है, एदा नाम दीन इस्लाम है। जे बंदा अपनी मनमानी करे, अपनी मर्जी करे, जनाब ओ फिर दीन इस्लाम ते पक्का नहीं, ओ मुस्लिम होने दा हक अदा नहीं करता। मुस्लिम ओनू आंदे ने कि अपनी नकेल जिन्हों पकड़ाई है ओदे पीछे चले। हथ नबी दे फड़ाई जिन्ने, नथ अपनी छड्डी सथ अपनी ते गल कथ अपनी। बस पीछे पीछे चलना विहार हो गया। जिदा पाक नबी दे संग प्यार हो गया, भावें लख गुनहगार बेड़ा पार हो गया। एक माई मुंह सी कलमा बोलिया, आइया लखा मुसीबत ना दिल डोलिया। बदन ऊंठा नाल बन के दुभाड़ हो गया। जिदा पाक नबी दे संग प्यार हो गया, भावें लख गुनहगार बेड़ा पार हो गया। हथ नबी दे फड़ाई जिन्ने, नथ अपनी छड्डी साथ अपनी
تے گل کتھ اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا جدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا کوئی حبش ولیتوں پیا خط لکھدا ایک کالا جیا بندہ آیا کتوں وکدا لالی پریت کالا رنگ بھی سنگار ہو گیا جدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پاویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا اللہ کر کے ساڈا بھی بیڑا پار ہو جائے وہ چاہتے ہو بیڑا پار ہو جائے پھر وہ دا حل اے وے کہ اسی مسلمان اسی دین اسلام نو منن والے ہیں اسی بے مہارے نہیں اسی اپنی مرضی نال زندگی دے بوتو باشتے نشستو برخاست صبح شام جڑی ہے اسی اپنی مرضی نال نہیں گزار سکتے اسی دیکھنا کیے رب تے او دے رسول دے ہاتھ ول ویکھنا ہے ساڈی مہار اللہ تے او دے رسول دے ہاتھ وچ جدھر اللہ تے او دے رسول ٹورن گے ادھر ٹرنا ہے جتھوں روکن گے اتھو رکنا ہے جس کم دا حکم دین گے وہ کرنا ہے جتھوں منع کرن گے اتھو بعد آ جانا ہے کیونکہ اعلان خدا بندی ہے فرمایا یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافا ولا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین فرمایا اے ایمان والیو ادخلو فی السلم کافا اسلام دے وچ پورے دے پورے داخل ہو جاؤ دین اسلام وچ مکمل داخل ہو جاؤ ولا تتبعوا خطوات الشیطان لامبے ٹکرا نہ مارو شیطان دے پیچھے نہ لگو کیونکہ شیطان تواڈا کھلا دشمن ہے اللہ دے او دے رسول دے پیچھے ڈرو گے اے دا نامی دین اسلام ہے قرآن دا دوسرا مقام ایتھے اللہ نے مردہ عورتاں ساریاں نو مخاطب کر کے اعلان فرما دیتا ہے فرمایا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالم مبینا فرمایا کسے مومن بندے کسے مومن مرد تے کسے مومن عورت نو اے اجازت ہی نہیں اذا قضى اللہ ورسولہ امرا جدو اللہ تے او دا رسول کسے کام دا حکم دے دین ان یکون لهم الخیرۃ من امرهم کہ او بندے اپنی مرضی تے من مانی دین وچ کرن ومن یعص اللہ ورسولہ جڑا اللہ تے او دے رسول نو چھڑ دے گا دین اسلام تو منحرف ہو جائے گا فقط ضل ضلالم مبینا ایک باری پھر کہو سبحان اللہ فرمایا جیڑا بندہ دین اسلام تو ہٹ جائے گا وہ گمراہ ہو جائے گا پتہ لگا جیڑا دین اسلام تے نہیں وہ سچا نہیں کامیاب نہیں کامران نہیں بلکہ وہ گمراہ ہے وہ کامیاب نہیں ہو سکتا دین اسلام تے چلن والا کامیاب ہے ایک قرآن سنیے آپ نے تے توڑے پیر و مرشد امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی اپنی چولیاں دی زینت کر لو جگان دے پیر فرمان دے لا یؤمن احدکم حتی یکون ہواہو تبعا لما جئت بہ
فرمایا تواڈے وچوں کوئی بندہ اس وقت تک مومن نہیں بن سکتا، مسلمان نہیں بن سکتا، دین اسلام تے نہیں چل سکتا جب تک اپنیاں ساریاں خواہشات جڑیاں نے انہاں نو اپنے نبی دے تابع نہیں کر لیندا، میرے رب دے رسول دے تابع تے پیچھے نہیں کر لیندا، اس وقت تک کوئی بندہ مسلمان نہیں ہو سکتا۔ اس واسطے میرے ویر میرے بھائی، دین اسلام رب دا پسندیدہ دین ہے، اور دین اسلام جیڑا اے کامل تے مکمل تے اکمل دین ہے۔ اگے تیسری گل ہے کہ دین اسلام دے علاوہ جیڑا کوئی بھی مذہب ہے وہ کسے ہور نو بھی قبول نہیں، عرش والے رب نو بھی قبول نہیں۔ دین اسلام تو علاوہ جیڑا کوئی مذہب بنائے گا وہ اللہ فرماتے نے مینو قبول کوئی نہیں۔ کتھے لکھیا قرآن؟ وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا وَمَن يَبْتَغِ، واہ قرآن میں تیرے تو صدقے جاواں ایک ایک گل کھول کھول کے بیان کر دیتی ہے۔ وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ فرمایا جیڑا بندہ اسلام دے علاوہ دین تلاش کرے گا، دین اسلام نو چھڑ کے جیڑا بندہ نواں دین استعمال کرے گا، تلاش کرے گا، فرمایا فَلَن يُقْبَلَ مِنْهُ، او دیکھو لو او قبول ہی نہیں کیتا جائے گا، وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ دنیا تے او دا اسلام جڑا نواں قبول نہیں ہوئے گا، اور آخرت وچ او بندہ خسارہ پان والیاں وچ ہو جائے گا، ناکام ہو جائے گا۔ اس واسطے میرے ویر میرے بھائی، دین اسلام بڑا اہم دین ہے، دین اسلام دی بڑی عظمت ہے۔ اور ویکھ لے حدیث مصطفیٰ اپنی چولیاں دی زینت کر لے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل مولود یولد علی الفطرہ فابواہ او یحودانہ او ینصرانہ او یمجسانہ۔ جہاناں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے کل مولود، ہر بچہ جڑا پیدا ہوندا ہے، ہر بچہ جس گھر دے اندر بچہ پیدا ہوندا ہے، فرمایا یولد علی الفطرہ، او فطرت اسلام تے پیدا ہوندا ہے۔ ہر بچہ پاویں مومن دا، مسلم دا، کافر دا، یہودی دا، عیسائی دا، مجوسی دا، جدا بھی ہے، ہندو دا، سکھ دا، جس گھر وچ بھی بچہ بچی پیدا ہوندا ہے، فرمایا یولد علی الفطرہ، او اسلام دی فطرت تے پیدا ہوندا ہے، اسلام دی فطرت تے پیدا ہوندہ ہے۔ اگو فَآبَوَاهُ او یحودانہ، اگو ماپیاں دی مرضی ہے، اگر ماپے یہودی نے تے یہودی بنا لین، او یمجسانہ یا مجوسی بنا لین، او ینصرانہ یا عیسائی بنا لین۔ فطرت اسلام تے ہر بچہ پیدا ہوندہ ہے، لیکن اگے جس گھر وچ بچہ پیدا ہوندہ ہے، جویں دی انہوں گھر وچ ماحول ملدا ہے، جویں دا گھر وچ انہوں قانون ملدا ہے، جویں دی تربیت ملدی ہے، بچہ اوویں دا ہی ہو جاندا ہے۔ یہودیاں کر پیدا ہوندا ہے، یہودی بن جاندا ہے، عیسائیاں کر پیدا ہوندا ہے، عیسائی بن جاندا ہے، مجوسیاں کر پیدا ہوندا ہے تے مجوسی بن جاندا ہے۔ اور قلعہ اسلام دے بسنے والو، سجے کھبے پنڈاں وچوں چل کے آن والے ہو، کتاب و سنت دے پروانے ہو، دین اسلام دے علمبردارو، اور دیکھ لو اپنی قسمت تے ناز کریا کرو، اپنی قسمت تے فخر کریا کرو۔ اللہ تیرا لاکھ شکر ہے، اللہ تو سانو یہودی نہیں بنایا، عیسائی نہیں بنایا، مجوسی نہیں بنایا، ہندو نہیں بنایا، سکھ نہیں بنایا۔ اللہ تیرا لاکھ شکر ہے، تو سانو مسلمانہ دے گھر دے اندر پیدا کر کے ساڈی قسمت وچ اسلام دی دولت نصیب کر دیتی ہے۔ وگرنہ خدا نخواستہ اسی بھی یہودیاں، عیسائیاں، ہندوؤں دے گھر پیدا ہو جاندے، اساں بھی پھر جنجو پا کے مڑی پوجنی سی، بتاں دی مورت کھڑی پوجنی سی۔
یہ رب دا کروڑا شکر ہے سانو پلیا پلایا اسلام ماں دی گود وچوں نصیب ہو گیا. سبحان اللہ سبحان اللہ. دیکھ لے جڑے یہودی عیسائی تے مجوسی کافر نے ہندو سکھ نے اسلام دی انی برکت ہے, اسلام دی ایسی عظمت تے شان و شوکت ہے, اگر وہ بھی اسلام قبول کر لیندے نے اللہ اونا دے بھی گناہ معاف فرما دیندے نے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے الاسلام الاسلام یہدم ما کان قبلہو. جدو بندہ اسلام قبول کر لیندہ ہے اللہ اس بندے دے پچھلے سارے گناہ معاف فرما دیندے نے. او بندہ پاویں شرک و بدعت دی دل دل وچ پھسیا ہووے, پاویں انہیں 70-80 سالہ زندگی دی اندر رب دی نافرمانی کیتی ہووے, جناب قتل و غارت کیتا ہووے, شراب نوشی کیتی ہووے, اور جناب انہیں جڑا ہر قسم دے گناہ دی اندر ملوث ہووے, بہودہ حرکات کردہ ہووے, زناکاری کردہ ہووے, جس وقت وہ بندہ اسلام قبول کر لیندہ ہے, دین اسلام واسطے کلمہ پڑھ لیندہ ہے, اللہ فرماندے نے میں اسلام دی برکت نال او دے صغیرہ کبیرہ گناہاں تے معافیاں دا قلم پھیر دینا ہوا. کیسا عظیم مذہب اسلام ہے کہ اگر کوئی غیر مسلم کلمہ پڑھ کے دائرہ اسلام میں داخل ہو جاندہ ہے وہ دے زندگی دے سارے گناہ رب معاف کر دیندہ ہے. سبحان اللہ سبحان اللہ. اے ویکھ لے نا, اے ویکھ لے اسلام بھی انہوں ہی ملدہ ہے جدی قسمت ہری ہوندی ہے, جدی قسمت دی اندر اللہ نے لکھیا ہوندہ ہے انہوں نصیب ہوندہ ہے. کیونکہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من یرد اللہ بہی خیرن یفقہہ فی الدین. اللہ جس بندے دے کولو بھلائی دا ارادہ رکھ دے نے اللہ اس بندے نو دین اسلام دی سمجھ عطا کر دیندے نے. اللہ جنوں چنگا سمجھ دینے پسند فرمان دینے انہوں دین اسلام دی دولت نال مالا مال کر دین دینے. سبحان اللہ سبحان اللہ. ویکھ لو نا رب دیاں مرضیاں نے نا, رب دیاں قدرتاں نے. یہودیاں دے کر دے اندر کوئی مسلمان تے کوئی کافر یہودی, ایک برا مسلمان تے ایک برا کافر. مسلماناں وچ ویکھ لو ایک جڑا مومن تے پکا سچا نمازی, ایک برا نمازی تے ایک بے نماز, ایک مسلمان کلمہ گو جڑا توحید والا, ایک جڑا کلمہ پڑھ کے بھی شرک کردہ بدعت کردہ ہے. لیکن اے تے رب دیاں ونہ تے تقسیمہ نے اکو باپ دی اولاد ہے تے لیکن قسمت جدا جدا ہے. اسے واسطے کہن والا ترجمہ کردہ ہے اندہ دو پرانے ماں پہ ہو جائے, ایک مشرک ایک موحد آ. دو پرانے ماں پہ ہو جائے, ایک مشرک ایک موحد آ. ایک مندہ کئی خداوانو, ایک آکھے اللہ واحد آ. ایک بزدل تے ڈرپوک بڑا, ایک نمازی تے مجاہد آ. ایک زرد پونے وچ گتھائے, ایک زود پونے وچ زاہد آ. ایک بدتاں تے مر جاندے نے, ایک سنتاں اتوں کٹے نے. واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے. ہے ایک کوئی ول انگوران دی, کچھ مٹھے نے کچھ کھٹے نے. کتے ویل نہیں ملدا بدیاں چوں, کتے نیکیاں کر دے تھک دے نہیں. کتے ویل نہیں ملدا بدیاں چوں, کتے نیکیاں کر دے تھک دے نہیں. کتے کچھ نہیں کر دے کم دے نے, کتے کر دے نے پر چک دے نہیں. کتے شکر زبانی مشکل ہے, کتے سجدے پہ ہوئے تھک دے نہیں. کتے مال پرایا چھڑ دے نہیں, کتے مال پرایا تک دے نہیں. کتے سچے سرے نہیں آمدے نے, کتے جھوٹے پاندے رٹے نے. واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے. ہے ایک کوئی ول انگوران دی, کچھ کھٹے نے کچھ مٹھے نے. ہاتھ لایاں میلے ہوون کئی,
کئی ہندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بوتئی کرم والے نے کتے لسی پین نو ملدی نہیں کئی کتے دودھی پالے نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنہ وچ نہ والے نے کئی نال خوشی انگلالے نے کسے لا پرانے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے تے اگلی گل کتے چہرے چو چو کر دے نے کتے چہرے چو چو کر دے نے کتے رنگی رہندے اڈے نے کئی پیری وچ جوان دسن کئی وچ جوانی بڈے نے کتے حکم چلاندے پھر دے نے کتے کھاندے پھر دے ٹھڈے نے کتے تانگیاں جوگے پیسے نہیں کئی چڑھ جہازیں اڈے نے کتے اگلے ڈنگ دی ملدی نہیں کئی دیندے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے نہ ساری دنیا کوجی ہے نہ ساری دنیا سونی ہے نہ سارے چہرے ہس دے نے نال ایک صورت رونی ہے پنڈ دکھاں دی سر تے چاجس ٹونی ہے اس ٹونی ہے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے غماں تو چھٹی ملدی نہیں کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے اے رب دی ونڈے رب دی تقسیم ہے جنہوں رب چاہے اسلام دی دولت نصیب کر دے جنہوں چاہے رب اسلام دی دولت نصیب نہ کرے لیکن دیکھ لے جیڑا پھر اسلام دی دولت تے مر مٹ دے اسلام واسطے نکل پیندا اسلام نو من لیندا پاویں جنہ بھی گناہگار ہے رب انہوں اسلام دی وجہ تو اونچا کر دیندے نے میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین فرمایا بے شک اللہ اسلام دی وجہ تو قرآن دی وجہ تو قوماں نو اونچا کر دیندے نے بلند کر دیندے نے تے جیڑا قرآن نو کنڈ کر دیندا اللہ اونوں نیواں کر دیندے نے انہاں لوکاں نو ذلیل کر دیندے نے جیڑا قرآن نال اسلام نال صاحب اسلام نال جڑ جاندا ہے اونوں رب عزتاں نال ہم کنار کر دیندے نے اور لوگو دیکھو اے لوگ اوہی لوگ نے جیڑے زمانہ جہلیت دی اندر زمانہ کفر دی اندر اسلام دی مخالفت کرنے والے اسلام دے خلاف پروپوگنڈے کرنے والے اسلام دی مخالفت کرنے والے جدو آ کے حلقہ اسلام دی اندر داخل ہو گئے کلمہ پڑھ کے میرے نبی دے مرید بن گئے پھر اونا لوگانو اسلام نے عزت نال ہم کنار کر دیتا آیا ابو بکر صدیق بن گیا آیا عمر فاروق بن گیا آیا عثمان ذوالنورین بن گیا آیا علی حیدر کرار بن گیا آیا خالد ابن ولید سیف اللہ بن گیا آیا ابو ہریرہ حافظ الحدیث بن گیا آیا عبداللہ ابن عباس مفسر قرآن بن گیا آیا عبداللہ ابن مسعود محدث زمان بن گیا او آیا ابو ہریرہ حافظ الحدیث بن گیا آیا عبداللہ بن ام مکتوم مؤذن مصطفیٰ بن گیا او آیا بلال مؤذن مصطفیٰ بن گیا آیا حبشے تو چل کے سی چل دا زمین تے سی چلن دی آواز رب دی جنت میں چاندی سی کس نے ذرے کو ملایا اور صحرا کر دیا کس نے قطرے کو ملایا اور دریا کر دیا کس کی حکمت نے کیا یتیموں کو در یتیم ارے غلاموں کو زمانے بھر کا سلطان کر دیا کس نے خاک کے ذروں سے حمدوں کو سریا کر دیا ایک عرب نے آدمی کا بول بالا کر دیا اے اسلام بلند کر دے اسلام
زمانہ جہلیت وچ کفر وچ اسلام نال دشمنی کرنے والے جدو اسلام قبول کیتا اللہ نے او دے نالوں بلندیاں تے شانہ عطا کر دیتی ہے، کیونکہ اسلام دی شان ہے، اسلام دی عظمت ہے، اسلام دا روب دے دبدبہ۔ دیکھو پھر دین اسلام وچ داخل ہوئے او ہوئی مخالفت کرنے والے پھر او سے شجرہ اسلام دی آب یاری کرنے والے لگ پے، اونا لوگاں نے پھر اس اسلام دے درخت نو پانی دیتا، پسینہ دیتا، خون بھی دیتا۔ اسلام وہ شجر نہیں جس نے کبھی خزاں پائی ہو، خون جگر دیا ہے تو بہار آئی ہے۔ اور لوگاں نے خون دیتا ہے، اسلام واسطے صحابہ نے اسلام دے پودے دی آب یاری کیتی ہے تے اپنے خون نل کیتی ہے۔ ایسے واسطے میرے آقا علیہ السلام دعا کردے ہوندے سن، آقا فرماندے ہوندے سن پھلا پھولا رہے یا رب چمن میری امیدوں کا، پھلا پھولا رہے یا رب چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کے یہ بوٹے میں نے پالے ہیں۔ اللہ اللہ، اسلام دے پودے نو خون دیتا صحابہ اکرام نے، میرے نبی نے پسینہ دے دے کے خون دے دے کے اونا واسطے دعاواں بھی کیتی ہیں۔ دعا کیتی پھلا پھولا رہے یا رب چمن میری امیدوں کا۔ میرا جی کردہ میں پورے خطبے وچ اے ہی شعر پڑھدا رہواں، میرے نبی دی حدیث دی ترجمانی ہوندی رہے۔ پھلا پھولا رہے یا رب چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کے یہ بوٹے میں نے پالے ہیں۔ پھلا پھولا میں دعا کرنا صدا آباد رہے یا رب اے مرکز ماؤں کی دعاؤں کا، صدا آباد رہے یا رب اے مرکز ماؤں کی دعاؤں کا، جسم کا پسینہ دے دے کے یہ رونق میں نے لائی ہے۔ دعا کرو اے بھی شجرہ اسلام ہے، جنت دے باغ مسجدہ نے اور اسلام دے شجر جڑے نے، اسلام دے قلعے مسجدہ نے، مسجدہ وچوں اسلام نکل دے، مسجدہ وچوں لوگ دین اسلام نو سمجھ دے نے اور اے دیتے عمل کر دے نے۔ دعا کرو اس اسلام دے شجر نو، اس اسلام دے پودے نو اللہ قیامت تک ہریاں بھریا رکھے، اللہ انہوں آباد تے شاداب رکھی، اللہ جڑے آباد کر دے نے انہاں دے کرانو آباد کر دے۔ خون دیتا اسلام واسطے، اسلام دے پودے دی آب یاری کی تھی، سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام نے لوگاں نو اسلام سکھایا، دین اسلام سمجھایا۔ آقا مکے اور ٹورے مدینے، اللہ مینوں تو انہوں بھی لے جائے۔ مدینے گئے میرے نبی، مدینے جا کے نا آپ نے لوگاں نو کٹھیاں کر کے دین اسلام دا ایک خطبہ دیتا، واز دیتا، نصیحت کی تھی، لوگاں نو دسیا کہ اسلام کی کہندا ہے۔ آپ فرماندے نے یا ایوہ الناس، اے دنیا دیو لوگو میری جڑی دین دی دعوت نوٹ کر لو۔ میرے نبی اسلام دی دعوت دین لگے، ادھر ہونا ایک بندہ ٹریا ہوندا ہے، اے بندہ کوئی عام نہیں بلکہ بہت بڑا تورات تے انجیل دا حافظ ہے، سرتاج العلماء ہے، بہت بڑا عالم ہے یہودیاں دا، جدا نام عبداللہ بن سلام ہے۔ اے ٹردہ ٹردہ آیا، آ کے کھلو گیا تے ویندہ ہے نبی پاک علیہ السلام وعد شروع کرن لگے نے تے عبداللہ بن سلام آندہ جدوں میری نظر نبی دے چہرے تے پئی، فلما تبینت وجہہ ان وجہہ لیس بوجہ کذاب، میرے دل نے فیصلہ کر دیتا ایڈا سونا بندہ جھوٹا ہو سکتا ہی نہیں۔
آندا ہے جے میں انی گل سوچنا پیا آقا فرماندے نے یا ایوہن اے دنیا دے لوگو دین اسلام سمجھ لو تے سکھ لو افشو السلام سلام نو عام کر دے وہ وَأَطِعِمُ الطَّعَامَ ایک دوسرے دا کھانا پکایا کرو دعوت کریا کرو وَصِلُ الْأَرْحَامَ آپس وچ صلہ رحمی کریا کرو صلو باللیل والناس نیام رات نو اٹھ کے تے نماز تہجد بھی ادا کریا کرو جدوں تسی یہ دین تے کم کرو گے دین تے عمل کرو گے تدخل الجنت بسلام فرمایا تسی سلامتی نال رب دی جنت وچ داخل ہو جاؤ گے عبداللہ بن سلام آندا میں سوچن لگ پیا ایڈا سچا دین اسلام ہے ایڈا مٹھا دین اسلام ہے ایڈا پیارا دین اسلام ہے وہ جڑا اسلام محبت دی دعوت دیندا ہے پیار دی دعوت دیندا ہے صلہ رحمی دی دعوت دیندا ہے سلام دی دعوت دیندا ہے کھانا کھلان دی دعوت دیندا ہے نماز پڑھن دی عبادت دی جڑا اسلام جڑا دعوت دیندا ہے ایڈا پیارا سچا سچا دین اسلام عبداللہ بن سلام آندا ہے ہن عبداللہ بن سلام جائے گا تے اسلام قبول کر کے جائے گا عبداللہ بن سلام اگے بدیا اسلام دی دعوت سن کے میرے نبی دے دستے حق پرستے ہاتھ رکھ کے بیعت کیتی تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اسلام قبول کر لیا اے صداقت ہے تے اسلام دی اے سچائی ہے تے اسلام دی آج نہیں سمجھیا جگان دے پیر عبد حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے جدا نام ہے حضرت خالد بن ولید پھر رکھو روزہ مینوں لگدا پیا بول دے تسی نہیں پے زور میرا لگدا بول دے تسی نہیں پے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کچھ ساتھی نال لے کے نہ ٹرے اگے جاندیاں جاندیاں نا مجوسیاں نال ملاقات ہو گئی مجوسیاں نال ٹکراؤ ہو گیا مجوسی خالد بن ولید نو آندے نے او خالد بن ولید ساڈا دین سچا ہے حضرت خالد بن ولید آندے نے وہ تو اڈا دین سچا نہیں میرا دین سچا ہے اسلام سچا مذہب ہے تے مجوسی کہن لگے خالد بن ولید کوئی دلیل تے پیش کر کے اسلام سچا مذہب ہے حضرت خالد بن ولید آندے نے ایک دلیل نہیں ہزاراں دلیلاں بھی منگو گے تے دین نو تیار کیونکہ اسلام سچا ہے کہن لگے سانو لمبیاں چوڑیاں دلیلاں دی لوڑ نہیں ایک کوئی دلیل ساڑھے سامنے پیش کر اے کیڑی کراں اے یہودیاں دا مجوسیاں دا سردار ایک زہر دا پیالہ لے کے آ جاندہ ہے آندہ اے زہر دا پیالہ ہے اے خالد بن ولید اے زہر دا پیالہ تو پی لے اگر تے تو بچ جائیں گا تے میں سمجھاں گا دین تیرا سچا ہے تے اسی بھی مسلمان ہو جاواں گے اگر تینوں زہر نے ختم کر دیتا تے پھر میں سمجھاں گا تیرا دین سچا نہیں مجوسیاں دا دین سچا ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نو دین اسلام تے اینا یقین ہے اے دی کاملیت تے اینا یقین ہے اے دی سچائی تے اینا یقین ہے آکھیا لیاؤ زہر دا پیالہ پیش کیتا جائے اے مجوسیاں نے زہر دا پیالہ خالد بن ولید نو دے دیتا حضرت خالد بن ولید پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم خالد بن ولید بسم اللہ پڑھ کے تے زہر دا پیالہ پی لیندے نے اللہ ذوالجلال دی قسم ہے پورا زہر دا پیالہ پی لے آئے لیکن زہر نے اثر کیتا ہی نہیں مجوسی ویندے نے ہونے ہی خالد بن ولید مر جائے گا اے دا دین باطل ہو جائے گا تے ساڈا سچا ہو جائے گا اے مبالغہ کر رہے ہیں لیکن خالد بن ولید نے زہر دا پیالہ اللہ دا نام تے دین اسلام نو سچا سمجھ کے پی لے آئے لیکن زہر نے اثر ہی نہیں کیتا خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے بالکل ٹھیک با سلامت نے تے مجوسی جڑے نے اپنی زبان تو بول کے اعلان کر دینے آندے نے وہ لوگوں گل سن لو اسی آنے کہ دین اسلام سچا نہیں لیکن آج گل سچائی جڑی ہے سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے آج تے تجربہ ہو گیا خالد بن ولید نے زہر پی لیا لیکن یہ دیتے زہر نے اصل نہیں کیتا سارے اعلان کر دیتا لوگو ہازا دین
حق، خالد بن ولید دا دین سچا دین ہے۔ الفضل ما شہدت بہ الاعداء، فضیلت اس بندے دی ہوندی ہے دشمن بھی جدی گواہی دے۔ لا مجوسی کہہ گیا دین حق، خالد بن ولید دا دین سچا دین ہے، اسلام سچا دین ہے۔ اے مجوسی سارے اسے ویلے کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے نے۔ اے جے دین اسلام، الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اے میں نہیں رب نے آکھیا میں دین پسند کیتا ہے تے اسلام پسند کیتا ہے، مکمل کیتا ہے تے اسلام نو دین مکمل کیتا ہے۔ میرے ویر میرے بھائی، اے دی سچائی وچ شک کوئی نہیں۔ اے تے او سچی تے کھری دعوت ہے جڑی آمنہ دے لال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رب نے حکم دیتا ہے، فرمایا میرے محبوبہ دین پھیلا دے وہ۔ میرے نبی نے پھر دین اسلام پھیلایا، سمجھایا، سکھایا۔ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ فرمایا میرے محبوب پیغمبر هو الذی ارسل رسولہ بالہدی، او ذات جنہیں توانو رسول بنا کے بھیجے ہے، ہدایت دے کے بھیجے ہے، لیظہرہ علی الدین کلہ ودین الحق، تے دین حق دے کے بھیجے ہے، دین اسلام دے کے بھیجے ہے۔ سونے محبوبہ اینو دنیا تک پہنچا دے وہ، لوگاں تک سنا دے وہ، سمجھا دے وہ۔ تے فرمایا میں رب گواہی دیواں گا جدوں تسی لوگاں نو دین سناؤ گے، میں تواڈے واسطے رب بھی گواہ کافی ہاں۔ میرے نبی دی دعوت بھی اسلام والی، دین اسلام والی۔ ذرا پیچھے چل، آدم علیہ السلام تو لے کے تے آمنہ دلال تک ہر نبی دا دین اسلام سی۔ کی دین سی؟ اسلام دین سی، اسلام۔ تو سا کہنا دلیل لو، چند نبیان دیاں دلیلہ اشارہ کر کے بعد مقامہ۔ حضرت نوح علیہ السلام دا دین بھی اسلام سی۔ تو سا کہنا دلیل کی ہے؟ قرآن ہے دلیل، قرآن تے حدیث میری دلیل ہے تے شعر میرا ذوق ہے۔ قرآن تے حدیث میری دلیل ہے تے شعر میرا ذوق ہے۔ لا دلیل قرآن دی للہ فَإِن تَوَلَّيْتُمْ فَمَا سَأَلْتُكُم مِّنْ أَجْرٍ إِنْ أَجْرِيَ إِلَّا عَلَى اللَّهِ وَأُمِرْتُ أَنْ أَكُونَ مِنَ الْمُسْلِمِينَ۔ حضرت نوح علیہ السلام 950 سال اسلام سکھایا، سمجھایا، سنایا، لیکن قوم دے لوگ نہ منے۔ آکھیا اگر تسی پھر جاؤ گے میں تواڈے کولو سوال نہیں کرانگا، میں تواڈے کولو اجر دا مطالبہ نہیں کرانگا، میرا اجر تے میرے رب نے مینوں دینا ہے۔ رہی کر اے وَأُمِرْتُ أَنْ أَكُونَ مِنَ الْمُسْلِمِينَ، مینوں تے رب نے حکم دے کے بھیجیا ہے تے میں تے مسلمان ہاں، میں تے اسلام تے پکا ہاں، میرا دین اسلام ہے۔ مسلمین نہ مانا مسلمان، اسلام والا، دین اسلام والا۔ اے نو نبی دی گل ہے، ذرا آگے چل ابراہیم نبی دی گل سناواں۔ ابراہیم تے یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو وصیت کردے نے، آندے نے وَوَصَّى بِهَا ابراہیم بنیہ وَيَعْقُوبَ یا بنی ان اللہ اصطفیٰ لکم الدین فلا تموتن الا وانتم مسلمون۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹیاں نو آندے نے وصیت کردے نے، تے یعقوب علیہ السلام بھی اپنے بیٹیاں نو سامنے بیٹھا کے وصیت کردے نے۔ آکھیا اے میرے بیٹیو، اللہ نے تواڈے واسطے دین پسند کر لے آئے، چن لے آئے، او دین اسلام ہے۔ فلا تموتن
الا وانتم مسلمون۔ اے بیٹیو تانوں اس وقت تک موت نہ آئے جب تک تسی مسلمان نہ ہوو۔ تانوں موت آئے تے اسلام تے آئے، کیونکہ دین اسلام ہے۔ اجے نہیں سمجھ آئی؟ ایک یوسف نبی دی گل سناواں۔ یوسف نبی جی تخت تے بہ جاندے نے، مصر دے تخت تے بہ جاندے نے، تے جس وقت تخت مصر تے بیٹھے نے ماں باپ آ جاندے نے، بے بھائی بھی آ جاندے نے، تے جناب یوسف علیہ السلام وقت گزردا ہے، موت دا ویلا قریب ہوندا ہے، تے ہن ایک دعا کردے نے، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن توفنی مسلمن توفنی مسلمن والحقنی بالصالحین۔ یوسف علیہ السلام آندے نے اللہ تو مصر دا تخت دیتا ہے تے تو ہی دیتا ہے، بادشاہت میں نو دیتی ہے تے تو دیتی ہے۔ اللہ رہی گل ہے توفنی مسلمان، اللہ میں نو موت آئے تے میں مسلمان ہوا، میں نو اسلام تے موت آئے، میں نو ایمان تے موت آئے۔ یوسف نبی دا دین بھی اسلام ہے۔ ذرا آگے چل جناب عیسیٰ علیہ السلام دی گل سناواں۔ عیسیٰ علیہ السلام دا مذہب جیڑا وہ بھی اسلام ہے۔ آندے نے فلما احس عیسیٰ منہم الکفر قال من انصاری الاللہ قال الحواریون نحن انصار اللہ آمنا باللہ واشہد بأننا مسلمون۔ جس وقت عیسیٰ علیہ السلام نے اپنے لوگوں دعوت دیتی تے دوسرے مخالفت کر دیتی، تے جڑے چند حواری سن جڑے عیسیٰ علیہ السلام دے زیادہ قریبی سن، وہ نہ کیا اے عیسیٰ نبی جی گھبرایا جے نہ، آمنا باللہ اسی ایمان لے آئے ہیں، وشہد بأننا مسلمون، تے تسی گواہی دے دے وہ اسی بھی تواڈے نال مسلمان، جیڑا تواڈا اسلام دین ہے او ہوئی ساڈا دین اسلام ہے۔ تے اج دے عیسائی اسلام نو من دے، ایک آدھے مسلمان ہیں، اے تے مسلمان ہوئے ہی نا عیسیٰ نبی دے منن والے مسلمان سن۔ قرآن کہہ رہے ہیں بیاننا مسلمون، عیسیٰ جی تسی بھی مسلمان ہو اسی بھی مسلمان ہاں۔ پتہ لگا عیسیٰ نبی دا مذہب بھی اسلام ہے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی واری آئی، آقا علیہ السلام نو اللہ فرماندے نے سونیا اعلان فرما دے وہ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہو وبذالک امرت وانا اول المسلمین۔ فرمایا کہہ دیو میری نماز، میرا جینا، میرا مرنا سارے دا سارا اللہ واسطے وے، لا شریک لہو، اے جے دین اسلام، لا شریک لہو، جس رب دا شریک کوئی نہیں، وبذالک امرتو، اسے گل دائی میں نو حکم دیتا گیا ہے۔ آپ فرما دینے وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ، آقا فرما دینے میں اول مسلمان ہاں، میں پہلا مسلمان ہاں۔ اول مسلمان دا مطلب ہے کہ نبی پیدا ہی اسلام تے ہوندا ہے، نبی ماں دے پیٹ وچ ہی مسلمان ہوندا ہے، نبی جمدا ہی اسلام تے ہوندا ہے، نبی دی ساری زندگی اسلام تے ہوندی ہے۔ پتہ لگا کہ ساڈے نبی دا دین اسلام ہے، میرے نبی نے پھر امت دیاں لوگاں نو اسلام سکھایا ہے، دین اسلام سکھایا ہے۔ آپ نے فرمایا کہ اے میری امت دیو لوگو پڑھیا کرو اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام،
آمین کہہ دیو. اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہو علی الایمان. آقا فرماندے نے پڑھیا کرو کہ اللہ زندہ رکھیں تے اسلام تے زندہ رکھی. اللہ زندہ رکھی تے اسلام تے زندہ رکھی. اللہ موت دئی تے ایمان تے نصیب کری. اے جے ساڑے زندگی دا مقصد دین اسلام تے زندگی، دین اسلام تے موت. ساڈا سب کچھ دین واسطے فدا ہے. ساڈا تن من دن زنو فرزند اسلام واسطے فدا ہے. کیونکہ یہ دین اسلام جڑا معمولی دین نہیں، یہ عظمت والا دین ہے، یہ شان والا دین ہے. دیکھ لے اس اسلام نے دنیا تے آ کے انقلاب برپا کیتا ہے. اسلام دی وجہ تو میرے ویر میرے بھائی ہر کسی نو مقام ملے ہے. اگر اسلام نہ ہوندا کسی دا مقام نہ ہوندا. اسلام دی وجہ تو مرد دا مقام ہے، اسلام دی وجہ تو عورت دا مقام ہے. اگر اسلام نہ ہوندا عورت دا مقام نہ ہوندا. اسلام تو قبل، قرآن تو قبل، صاحب قرآن تو قبل عورت نال ظلم و ستم کیتا جاندا. عورت تے ظلم و ستم دا پہاڑ قائم کیتا جاندا. بچی نو زندہ دفن کیتا جاندا. عورت نال جناب 10 بندے اجتماعی زیادتی کر دے، معاذ اللہ استغفر اللہ. عورت نو علیحدہ کمرے وچ بند کر دیتا جاندا. عورت تے تشدد کیتا جاندا. عورت تے ظلم کیتا جاندا. عورت تے بربریت دی انتہا کیتی جاندی. اور اسلام آیا، اسلام نے آ کے عورت نو عزت دیتی. اسلام نے عورت نو مقام دیتا. اسلام نے عورت نو جین دا حق دیتا. اسلام نے عورت نو پردہ دیتا. اسلام نے عورت نو حیا دا درس دیتا. اسلام نے عورت نو زندگی گزارن دا ول تے طریقہ اور سلیقہ دسیا. میرے ویر میرے بھائی اسلام دی وجہ تو سب نو مقام ملے ہے. اے اسلام ہی ساڈی پہچان ہے. اور اسلام دین اسلام امن دا پیغام ہے. دین اسلام باعث رحمت ہے. اسلام امن دا پیغام دیندا ہے. اسلام جیڑا ہے اے حقوق دیندا ہے. میرے ویر میرے بھائی ذرا کتاب و سنت دی ورق گردانی کر کے دیکھ لے. ہمسایاں دے حقوق دسدا ہے دین اسلام دسدا ہے. بہناں تے بھائیاں دے حقوق دسدا ہے دین اسلام دسدا ہے. میاں تے بیوی دے حقوق دسدا ہے دین اسلام دسدا ہے. پڑوسیاں دے حقوق دسدا ہے دین اسلام دسدا ہے. ہمسایاں دے حقوق دسدا ہے دین اسلام دستا ہے. میرے ویر میرے بھائی اپنے بیگانیاں دے درمیان فرق دین اسلام دستا ہے. اے اسلام دی وجہ تو پہچان ہے. اسلام دی وجہ تو عزت ہے. اسلام دی وجہ تو وقار ہے. اسلام دی وجہ تو شان و شوکت ہے. اور میرے ویر اسلام دی وجہ تو ہی بہار ہے. اسلام دی وجہ تو بندے دا بیڑا پار ہے. اسلام دی وجہ تو بیڑا پار. اور گل مکدی مکاواں اسلام امن دا سبق دیندا ہے. بولو اسلام امن دا درس دیندا ہے. استحکام دا درس دیندا ہے. کوئی یہ آکھے کہ اسلام تو علاوہ امن ہو جائے، رب کعبہ دی قسم امن ہو سکتا. ہون حضرت مولانا زرداری صاحب نری آوازاری صاحب اے آندا جی مینوں موقع دیتا جائے میں امن لے آواں گا. ادھروں حضرت مولانا پروفیسر ڈاکٹر عمران خان صاحب وہ آندے نے جی مینوں موقع دیو میں ملک دے اندر امن لے آواں گا. تے ادھروں جناب حاجی نواز شریف صاحب وہ آندے نے مینوں ایک باری پھر حج دا موقع دیتا جائے. اگے میں 2-3 مرتبہ کر چکی ہاں، ایک باری پھر مینوں موقع دیو میں پھر جڑا کوئی سڑکاں 2-4 بنا دیاں گا. میں ملک دے اندر امن لے آواں گا. اس تو پہلے حکومتاں پٹوئزم ویکھ لو، مس بے نظیر ویکھ لو، ضیاء الحق دا دور ویکھ لو، جناب جنیجو تے دوسرے تے تیسرے ایوب خان ویکھ لو. انہاں بھی امن دا کہہ کے لیکن 70 سال دا عرصہ گزر چکے ہیں. 23 مارچ 1940 قرارداد پاکستان مینار پاکستان دے سائے تلے ایک قرارداد پیش کیتی گئی سی کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ. او قرارداد پیش کیتی ہے جی اے پاکستان دے نظام ہے، اے نظام اسلام ہے، اے پاکستان دا استحکام ہے، اے پاکستان دے اندر نافذ کران گے. پھر جناب اس تو اگے چل تو جڑا 14
अगस्त 1947 का दिन आया, पाकिस्तान मार्जे वजूद में आया, फिर लखां करोड़ां साडियां वड्डियां ने, साडियां मापियां ने, साडियां मावां ने जेड़ा जाना कुर्बान कीतियां, बच्चे कुर्बान कीते, वतन कुर्बान कीते, जनाब तन मन धन जनो फरजंद दियां कुर्बानियां दे के हिजरतां कर करके टुरे, लेकिन सद अफसोस इस नीयत ते टुरे सन कि सानू शहीदां दा खून रंग ले आएगा, साडे शहीदां दा खून जेड़ा रहेगा नहीं जाएगा। क्यों? असां इस्लाम वास्ते खून बहाया, असां इस्लाम वास्ते जाना दितियां ने, लेकिन 70 साल दा अरसा गुजर चुके है, कोई भी इस्लाम दा नाम लेवा हुक्मरान आमदा, लेकिन इस्लाम दी गल कोई नहीं करता, इस्लाम नो नाफिज कोई नहीं करता, इस्लाम दा निफाज कोई नहीं करता, और दावा करता है कि मुल्के पाकिस्तान दी अंदर अमन हो जाएगा। रब्बे मुहम्मद दी कसम है, मुल्के पाकिस्तान दी अंदर अमन इस्तेहकाम तरक्की उस वक्त तक मुमकिन नहीं हो सकती जब तक मुल्के पाकिस्तान दे अंदर इस्लाम नो नाफज नहीं किया जाएगा, और इस्लाम का निफाज जब तक नहीं होएगा उस वक्त तक मुल्क अमन दे तरफ रवा दवा नहीं हो सकता। इंशाअल्लाह कोई हुकूमत, कोई जेड़ा हुकूमत जेड़ा कोई इदारा एजेंसियां पुलिस कोई हरकत में आए या ना आए, मुल्के पाकिस्तान दे अंदर इस्लाम वास्ते निकले या ना निकले, अहल हदीस का बच्चा बच्चा जेड़ा मरकजी जमीयत अहले हदीस यूथ फोर्स पाकिस्तान दा एक एक नौजवान जब तक जिंदा है, असी उदों भी मुल्क दे अंदर इस्लाम वास्ते मेहनतां कीतियां, कुर्बानियां दितियां, हुण भी असी मेहनतां कर रहे हैं, और आखिरी दम तक असी इंशाअल्लाह ये कोशिशां करते रहांगे जब तक मुल्के पाकिस्तान दे अंदर दीन इस्लाम दा निफाज नहीं हो जाता, उस वक्त तक असी चैन नाल नहीं बवांगे। असी मुल्क विच अमन चाहते हैं, इस्तेहकाम चाहते हैं, चाहते हो कि मुल्क दे अंदर अमन होवे, ए जनाब कत्लो गारत खत्म हो जाए, ए फहाशी और यानी चोरी डकैती ए जनाब खत्म हो जाए, ए मुल्क जेड़ा अमन दी तरक्की करे, इस मुल्क दे अंदर किताब और सुन्नत दा निज़ाम आएगा, फिर जेड़ा मुल्क जेड़ा तरक्की वाल गामजन होएगा। अल्लाह दे हुजूर दुआ फरमाओ कि अल्लाह अज दी साडी इस हाजरी नू जरिया नजात बना दे, और असी दिलो दुआ करने मुल्के पाकिस्तान दे अंदर अल्लाह कोई ऐसा हुक्मरान जेड़ा सानू अता कर दे जेड़ा मुल्क दे अंदर इस्लाम नो नाफज कर दे। अल्लाह दे हुजूर दुआ है अल्लाह मैनू तुहानू जिंदा रखे ते इस्लाम ते जिंदा रखे, मौत दवे ते ईमान ते नसीब फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।